لوکاں اس لگیے سجنا پھٹیاں دی۔ اوہنوں کلار تے شور آئی۔ میں جدوں نگری جا کے ڈٹھی اچیاں دی، صدقے جاواں اچیاں کولوں، جنہاں بان پیوئی سمدیاں لچیاں دی۔ وی للیاں متوال نہیں آیا۔ اللہ کی ایڈی سنگت بنائی اے مندیاں سچیاں دی۔ مائی گل لیکھو پروانے آئے، سمجھ نہ لگی اے مینوں نہ رکھیاں دی۔ آدھی مرشد صادق کھوج کرایا، سمجھ لگ گئی اندھیر چور لکیاں دی۔ مینوں کوئی نہیں لوڑ خلافت دی، بھاویں نوکراں خلاف نے جتیاں دی۔ در اپنے مرشد کدی چھڈ نہ جاساں، راکھی کریے پیراں دیاں کتیاں دی۔ حیاتی نہ رہی نال کسے دے، سمجھ نہ لگنو دساں کھٹیاں دی۔ جند مان کسے دے اُتے وطن، اک واری مار پھیرا۔ بان پی سوہنیا پیرا، اساں در دے اُتے جھکیاں دی۔ دھمی ویلے اٹھیا منہ، میں ڈٹھے باز چبارے تے۔ سجنا میریاں دی سانگ تیاری آئی، او جاؤ کہن کھاڑ تے۔ اساں وگ گئے سجنا دے راہ چملے آئے، توڑ مار جاوے ڈھاونے بلند سارے تے۔ مینوں لوکاں دتیاں ڈھیر تسلیاں، ایویں لگی ہتھیاں کوڑے دے لارے تے۔ آؤ نی میرے نال دیاں سہیلیاں، میلہ سجناں نوں کریے۔ آمد منی جاون ساڈے وچوں کسے دیہاڑے تے۔ کسے نال سجن پکے رس گئے، ایویں رکھی وطن گال گزار تے۔ وگ گئے تے وچھڑ گئے، کدوں پئے ملدے ہن۔ بلوچ موسیٰ دا جنہاں دے نسیا جاون کھار تے۔ استاد میرے دے نام اس خان، میں ڈٹھا جیندے جا دوار تے۔ دعائیں بچیاں بلوچ دیاں نوں نیت کرنا ہوں۔ شالا وسی پیا باغ بیش نام، اے چڑھی وتو پی گا الار تے۔ اک جاڑ ونگ کاچ دیاں پھٹ تے بجنا ای۔ اے کوڑے دینے نوں دوست ونجارے تے۔ اے جند مان کسے دے اُتے وطن اے۔ او را نکھیا، اے لو، او ماریا جاسے جھوٹی دنیا دے شہر تے۔ او شان ہوندے لگدے نے کنی والے جھکے نہیں۔ ونگاں توں ای پھلدیاں پچھڑائیاں۔ موڑ کدی نہ چکے نہیں۔ جے ٹرے گا بھوم والینا۔ گار تے کھری کھری نہ ڈھکے نی، تینوں آدم کسے دا مان کرے کر۔ اور بیلے بدھے کدی نہ ای چھٹے نی۔ ستیاں نیندر نہیں آندی، لگدے جسمے دے نال ودے پھٹے نی۔ مویاں نال بندہ کوئی نہیں مردا، ایویں اتوں شریک مریندے رہندے ہیں تکے نی۔ مار دو شاد جاندی این، پوتر بگو دی ساری نندے توڑ ودے کھٹی نی۔ وچھوڑے دیاں گلاں انہاں دے کولوں پچھیاں، اصلے جنم دیاں چھوڑیاں دے ودے مکے نی۔ آپ نہیں ونجائی نال کسے دے، سجن سانوں وی ایہہ چھڈیندی اے، جواب چھڈ تے سکی اے نی۔ اے جیندے مان کسے دے اتے وطن، اے کواری ہٹی پچھاں، پردیس دے اتے دھن چوکھے، اے صفدار خان، اے لٹے نی بندے سانڈ کنی والے جھکدے نی۔ گل بدھی اے واہ وچھوڑے دی، لگدے بوہیاں دے اتھوں جاندے رکدے نی۔ مینوں تے ہوئے نی کھاد جدائی دا، میرے تائیں ساہ وی پئی سکدے نی۔ اس چکیا توں کھوٹے مان گیا سے، دلیا تائیں تیر پاسیوں ودے چھٹدے نی۔ جیہڑے سجان سجناں توں جاٹ نہ وسدیا ہن، او بندے وچ مٹی دے جاندے لکدے نی۔ اے اقبال کھلیا پاٹ ویندا ای، جدوں کولوں چنگے لگدے پھٹدے نی۔ اے ڈنکن پڑیاں کار ملوچاں دے، شیر ہمیشہ وچ جلاندی اے، راندے بکھدے نی۔ اے جیندے مان کسے دے اتے وطن، اے لڑکی ہٹی ہٹی پچھاں نوں، اے پاٹ وچھوڑے تیرے دی، آؤ گتی ڈکھدی اے نی۔ او سائن بندے لگدے شیر دے اتے بوٹیاں کھکیاں۔ وچھڑ گیا مینوں سجنا دی سور نہ لگدی۔ تے اکھ میریاں بالو کریندیاں وتھیاں۔ میں آکھیا میرے سجان واپس پیو سینا۔ جے رب مصیبت سین چ کھٹیاں۔ اے کوئی نشہ لوک کی ہوندا، اے تے چنگی ہوندے سجائیں رکھدیاں پھٹیاں۔ میں او ماں کنے سوچن دی وتھدی آواں۔ سجن میریاں سنگت کیوں چ بکیاں۔ او سستے مول ویکھ گیا نی۔ اور چھوڑ نہ تھکاں دے کھیڈ دیاں تھکیاں۔ میں تاں انہاں نوں مانی کی مول بگڑیا خریدنا۔ او آئندی کہ تھلو میں سے ترکیاں۔ میں تاں جگہ کرنے میں رو ٹھلامے۔ سانوں صفدارا وجنایاں جگتیاں۔ سجان گے تے وات نہ ٹینا۔ ادھر ڈکار کے بیٹھے فقیراں، جیہڑے جھٹ وی نال کدی وسدے۔ کول ولا کی ٹپ گیا۔ ایہہ گلاں لوکاں دیاں کیتیاں نیں سچیاں۔ ایہہ ٹر گیا سجناں توں پچھے۔ میں تے لمیاں نظریں ماراں، سجن مینوں نگاہ نہیں آندے۔ شاہ میراں اکھیں رو رو کے ودیاں تھکیاں۔ زندہ وطن آئی تے گوری ہٹی پچھاں۔ وطن اپنا کسرا ہویا۔ دیس بیگانے دے اتے کوئی نہیں لبھدیاں۔ ایہہ کھٹی آئی چھڈ کی وی نہیں میری آئی، تے میں جاواں پنڈ تیرے نوں۔ اک رات ہنیری ہوئی اے، ایہہ راہ نہ جانا۔ میں کیویں جاساں مائی دے ڈیرے نوں۔ دلیلاں نیت وی کی کرن دی وا، وطنی آئی دکھان کے گٹے گیری نوں۔ اک مینوں لگدے کنڈی کر گیا نا۔ دوآ کون ونڈی دکھ میرے نوں، تکیاں ویکھی راہی گئی اکھیں میری آئی، بلوچا سجن پنڈاں ٹرا کر لے میرے نوں۔ منجی واگ گیا سجناں توں پچھے بالو چملی۔ سجناں نہ آیا ماریا پھیرے نوں۔ سٹاں واگ گئے تے وچھڑ گیاں دیاں کھا ویندیاں۔ جیویں شکاری سٹن جال بٹیرے نوں۔ ایہہ جو چار گلاں جاگ تے آئیاں۔ اگے کیتی سڈان گے واگاں نیرے نوں۔ کول شروما کدی موڑ ویکھی سنئی سائی یاد جیڑی نوں۔ مینوں مالک کھری کر چھڈیاں۔ جدوں کسور پیراں دے پیر وڈیرے نوں، اے توکل رب دی، کنوار کیا ویکھی جوڑ بلوچا، او موسیٰ، اے اللہ کدی رسی آئی بیڑے تیرے نوں۔ اے زندہ وطن ڈٹ پچھا، میں لگ دعا ویکھی تینوں سویرا، یار ویکھی ٹوٹ گئی تو پچھے آئی، کدی چندو مل ستھیڑی آئی نوں۔ پاند لوینی میری شاعرا، لوکی اینی پئی ساڑ کریندے۔ ویکھ وے جوگیا پتری میری، سجن میرے کتھے گئے نی واج جھلیندے۔ مویاں نالوں مندا کوئی نہیں مردا۔ دکھ سجنا بہت دیاں آئی مار گھتیندے۔ چنگے سجن اکھیں دیاں پٹیاں ہوندیاں نا، او کدی لما چا دھیان مریندے۔ رس چھکیاں گال نہیں بندی۔ بلوچا سجن سانوں وطن مچھی وانگ تلیندے۔ میں گلاں مان دیاں انہاں دے کولوں پچھ لینیاں۔ جے کدی او جیندے انہاں دے ساتھ آن جھلیندے۔ جنہاں نوں چلیاں دودھ پیویندی وتیا، توڑ کدی منجی مویاں دی آن ڈکھیندے۔ جیہڑے سجن جھٹ نہ وسدے آنی، آ میرے کول ویکھی، او نا اے مشیر دیا سجن او پجوگ لیندے۔ ساڈی انہاں ہک نہ منی، بھاویں کنی توں راہ گئے نے لوک ٹکیندے۔ چھڈی ویندی نا۔ جیہڑے کھوہ وچ دیاں اے سجن پانی ساری رات وٹیندے آں۔ جند وطن تے اک واری مار پھیرا، سجن ساڈے تیری ہووی نا۔ جے بلوچاں دے کائی گالاں، اے پودھو مبو خان دیاں منیندے چھاں، اڑی چھوہر وینی میری یارو، مڑ تن لوکاں دے کھا گئے آ۔ نال جنہاں دی شار سنگتاں میریاں، سجن تاں جے انہاں دے ساتھوں جھوک لڈا گئے۔ اے سموئی تے مکے ودیا سے، الٹا اے سجن بلی اتے تھیا لہو وگا گئے آ۔ ساڈے توں گئی آٹ جوانی، ساتھ راہی اخیر سا گئے۔ بری ہوندی پیڑ وچھوڑے دی، جینوں سوچیندے ڈھیر دن ہو گئے آ۔ ٹر گیا سجن توں پچھے، میں روندی وکھی، روندی دیاں دو پا ویندیاں نوں سجن روون دا پھل سکھا گئے آ۔ اے فکر کھوری کاریاں نی، ڈنگور دکھاں دی یاد پھدا گئے۔ جیویں کوئی گڈڑی مالاں نی جوڑ کے رکھی، اوہنوں تیلی چھیک کے لا گئے۔ اے جیویں لوہے نوں وی کیتا دکان دا ہوندا اے، لوہار کنڈی سٹن نال نیوا گئے آ۔ جیہڑے گئے تے وات نہ ہٹی نا، اپنے جانے سنگتو مکا گئے۔ ساڈی آئی پیڑ جنہاں نوں وگی وگی، سانوں نہ آنوں آئی، بندے وچ مٹی دے منہ لکا گئے آ۔ اے وطن جٹ پچھا وتیاں وکھی ماری پیا، اے راہ پھٹیا بگوت پیا، اے روح وی آئی گیا۔ او سجناں دی سانگ تیاری ہوئی۔ او جاؤ کھل پیر چاندی نوں، آؤ نی تسی میرے نال دیاں سئیاں۔ کوئی ہتھ گتو بیلی وڈھے پیا جاندی نوں۔ کوئی توڑا پھٹی جاواں گلزاروں، کوئی ڈکے چہو ساتھ ناندی نوں۔ کوئی گزر گیا ویلا کدوں پیا لبھدے ای۔ کوئی بھاویں کوئی پھیر کے ویکھے، ویکھے جا، اوئی چڑھدے تے لہندی نوں۔ جیہڑے سنجان سجنا دوجا نوس نہیں آنی، یار چھوڑ کے وکیے جاندے نوں، آئی بچپن دے سانگی نوں۔ جے لوک سجناں دے بشیر دے ونڈان نہیں ہوندے، میں مول خرید لیندی، کوئی کوئی نہ رکھاں، رکھاں نوں آئی سستے کے مہنگی نوں۔ سٹاں واگ گیا سجناں دیاں کھا ویندیاں۔ کوئی جویں کم ستے رکھی آئی مار مانجی نوں۔ شالا لگدے کئی دفوٹ نہ جاوین، اوئے بلوچاں وال نہ پوے نوں، آئی چرخ واہندی نوں۔ سیانیاں دے شہر کوئی کسے نہ ہووی، نہیں تاں پچھلے وان لیندے نوں، آؤ بہتراں دے بھانگی نوں۔ ہسڑی ساہند سجناں نوں مارا، پیروئے دے اندر اڈ دے پیا جو ڈھاندی سمجھدا، جے مال دی یاری ترٹ گئی توں پچھے، کوئی کھڑی جاندا وکھی میل کرلاندے۔ آئی نوں سجنا میریاں دی سانگ تیاری، کوئی میرے کولوں لاریوں بہن نوں چھڈ گئے۔ ہم ڈٹھے سجن بوتی دے، میرے صاحبزادہ مولوں اکھیں دی اٹھار گئے۔ جاندیاں سجناں دی بالو کنڈی ویکھ کے رواں، کوئی نیر وچوں اکھیں دی تر گئے۔ آکھاں مہمان سانڈیا نی، گرمی گانڈے نوں پائی کے ویہڑی آلیا وڑ گئے۔ اے کینوں دیواں رو اٹھاؤ لانے، اے رب لیکھ متھے متھے دے جو ہار گئے۔ ساڈی آئی پیڑ دی نانو، بلوچ منجے نوں آئی دساں توں مر گیا۔ انہاں نوں چلیاں دودھ پیوایا، او تھتی آئے لڑ گیا۔ کئی ساگ چوڑ نکلی اینی، نوں غلام نکار گئے، تینوں ٹر گئیاں کیہڑیاں لساں، دکھ تے منجی دی آئے کڑ گیا۔ جیہڑے گیا تے کوئی نہ ہٹیا ہے، انہاں دی نوں آؤ دے بن پکھے گار گیا۔ تیرے ٹو گئے دی مینوں اک مثال دسے نے، جیویں وچ گئی گولا ہنے، ہریو آ پھل پاندا توں آ جھڑ گیا۔ بندے گوریے کنیں سوہن لگدے نا، سر دے اتے مودا تاج دا۔ سجنا میریاں دی سفو سانگ تیاری۔ آئی مکدیا میرے کول رسا وڈھ کے کھلے لاد دا۔ اندھیر واڑ کے گھتی روواں، بلارا نے سنیا۔ ویہاڑی آلیا میرے دکھاں دے جو مارے ساتھ نام۔ کال مریندے نوں آپ چھڈاوے، مولا کر کے بلوچائی بنی وتیاں کاج نام۔ آج واگ گئے نوں منگل انگلش ڈڈی، من کر کے مگوئے بنی وتیاں آکھدا۔ میریاں کدے گزرو سال چھمائیاں، دیہاڑا اوکھا ہی لتھا دیندا۔ اسے دے مگر لگ کے رزقی ماپیاں دی چاہیے، میں پھرو مین جلیا سارے جگ دا۔ اجے جتھے ٹکر جاوی آ، کوڑیاں بدیاں دے ریشاں دا، اوٹھ ندی ویندا ہوندی آ، الٹ گوبر بان کھلوندے قائد دا۔ او بریو گلاں نے دسنے آ، اک واری گلی لاگ ملانے آ، ہوندے مالو تینوں کماں کردیاں رون چھڈی آ۔ اکے جگر کر کے بیٹھا آں، مائی جنا رکھی تیریاں سوہنیاں اکھیں نا، مینوں چھک تیراں مریندیاں۔ چال انہاں دی وانگ کبوتراں دے آ، سدھی مینوں کنوں بڑیاڑی آلیاں گال دسیندیاں۔ انہاں سیخ دے اتے لایا مینوں یار دی چھری دی جو نال کوہیندیاں۔ چھپیاں نہیں رہندیاں انہاں ایہہ دلاں۔ دلاں دے بھید کھلیندی آں۔ جے اس دینہہ دے ایتھوں سجن وگ گئے نا، اس دینہہ دیاں وتیاں نوں یاد کریندیاں۔ سکھی تاجل کدی نہیں ستیاں، بھر کے ہنجو اکھیں نوں نیر وٹیندیاں۔ انہاں پوت بگو دیا عاشقاں دے اتے پھیرے کیتے نا، ایہہ سکیاں ککھاں وانگ سڑیندیاں۔ وچ جنگلاں دے مثالاں نال کے وتے نا، او یا وتیاں تھلاں چوں یار ڈھونڈیندیاں۔ سجن نگاہ نہیں آندے، ایہہ وتیاں کولاں وانگ ککیندیاں۔ جیندا مان کسے تے وطن، اک واری مارو پھیرا، نہ ساڈیاں دلیاں تیرے ملن کان۔ پوت بگو دیا، اے تاج دیا جھگڑیندیاں، تیری اکھیں تیریاں سوہنیاں نا، انہاں جنگل چ دتے گھومے آ، جوانی اکھیں تے آئی اے، جنہاں پہاڑاں دے وچوں کڈھے نے چائی سونے آ۔ اکھیں ساڈے نال ملیندو، انہاں نوں شالا خیرات دیونے آ۔ کجھ اسی اکھیں تیریاں چوں کھٹیے آ، اگے پھیر کے ڈٹھے نی چارے کونے آ۔ اکھیں اس ویلے قید کریندیاں، جے کوئی راہی پاندھی کول کھلونے آ۔ اکھیں وچوں دلی دے شاہ راہ ٹریاں، دیدار دی اک صورت جا کتوں نے آ۔ اکھیں کیہڑیاں گھتی راضی ہوندیاں، جدوں نال پاسے دے آ۔ پوت بگو دیا تے مکھ ماہی دان ڈٹھونے آ۔ انہاں نوں تانگھاں ماہی دے ملن دیاں، بھاویں لاواں توں سارا جگ پیا رونے آ۔ انہاں نوں پیڑ نہیں ہوندی، بھاویں کوئی پٹھیاں چھریاں نال چا کھوہنے آ۔ میں ہور وی اوہی گلاں نے دسنے، اک واری گلیں لاگ ملانے آ۔ اکھیں اوہ چنگیاں رہیاں نا، جیہڑیاں نال مرشد گئیاں۔ اگاں ٹل انگار دا ونج عین گنڈونے، اکھیں مڑ تیریاں سوہنیاں اکھیں نا، ہڈوں نہ دے ادھرام دی ناراں توں آ۔ لڑدا رہنا نال ساڈے آ، اوئے کھلوری کار ظلماں تے کاراں توں آ۔ بندہ راکھی موت دی آ، اکھیں نہیں پیاریاں دوستاں یاراں توں آ۔ جس دینہہ دے گواڈو سجن وگ گئے، میں ودیاں پچھدی باجھ سواراں توں آ۔ اسے دے پچھے آ، میں منتاں منیاں نا، او میں پیر نکلیاں جا درباراں توں آ۔ ایہہ سرے پھٹے آ، ملو چک دوڑ پئے گھلدے نا، بھاویں دارو لائی کے ویکھیے وڈیاں شہراں چوں آ۔ ٹوئے وگ گئے توں آ، پچھے ڈٹھی بار دنداں دے آ۔ پانی کوئی نہیں پچھدا انہاں بیماراں توں آ۔ ایہہ عشق دے پھٹے کدوں پئے بچدے نا، بھاویں دارو لئیے او وڈیاں شہراں چوں آ۔ اودوں لگدے دشمن بن ویندے نا، جدوں ڈھل جاوے چھاں دوپہراں توں۔ بلوچ فتح تینوں لگ جاسے نا، جس دینہہ سجنا گوڈی دی آئی لدھے گھاتکے وانگی انہاں تھاراں توں آ۔ میں ہور وی اوہی گلاں نے دسنے نے، اک واری گلیں لاگ ملیے آ۔ میریاں ملاق دیاں پوترو بگو دیا مار گھتیا آ۔ او آئی تیرے ملدیاں میری آئی چھٹے جند زاراں توں۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔